ادب نال پیار کرن والے، ادب سنن والے تشریف رکھسن لوگ۔ دوستو، سب توں پہلے ساڈے آون والے سارے مہمان بھرا، جتنے شاعر بھرا، دوست احباب آئے نیں، انہاں نوں درد ادبی پریوں دے سارے ممبران دے ولوں خوش آمدید اور شکریہ ادا کہ لوکاں اپنا قیمتی وقت کڈھ کے ساڈی بزم وچ آئے اور ساڈی رونق دوبالا کیتی۔ کیا بات ہے۔ اس توں علاوہ شکر گزار ہیں رانا امیر شکیل صاحب، اور اس نے بڑا ساڈا تعاون کیتا اور ساڈے نال، حالانکہ ہال وچ بڑی گرمی آہی، انہاں کہیا سچل بھائی، تسی بے شک ہے تے تہاڈی اجازت تے لا لو باہر، اندر ماحول تھوڑا گرمی دا سخت ہے، باہر لاؤ۔ سارا انہاں انتظام، ساڈی سپورٹ کیتی، اللہ انہاں نوں خوش رکھے۔ اور اس واسطے اک تاڑی ہونی چاہیے سارے۔ باقی بھائی ایوب کمبوہ صاحب، ملک انصر سجرا صاحب، مہر مرتضیٰ، نائب صدر محرر تھانہ ساہیوال، ملک رب نواز صاحب، ملک عظمت کچھی، ایوب کمبوہ صاحب، اس توں علاوہ نجم ثاقب اور مہر احتشام الحق گوریا صاحب، انہاں ساریاں دے شکر گزار ہاں جیہڑے قیمتی ٹائم لے کے آئے نیں۔ بہرحال، میں مختصر جہی حاضری دیساں اور شکریہ مختصر جیہا۔ استاد جی، کہ سخی تیرے شعراں دی اج لوڑ پئی اے۔ تھوڑا بولیا میں، مختصر پڑھساں۔ سخی تیرے شعراں دی اج لوڑ پئی اے، علی جیہے دلیراں دی اج لوڑ پئی اے۔ سخی تیرے شعراں دی اج لوڑ پئی اے، علی جیہے دلیراں دی اج لوڑ پئی اے۔ سچل، ہوندا کشمیر آزاد کوئی نہیں، انہاں 313 دی اج لوڑ پئی اے۔ سچل، ہوندا کشمیر آزاد کوئی نہیں، انہاں 313 دی اج لوڑ پئی اے۔ مطلب، حاجی صاحب، انصر بھائی، شریفاں نوں اج دے بے لکھ مار ویندے نیں۔ عاشق بھائی، بھائی صاحب، محمد صاحب، شریفاں نوں اج دے بے لکھ مار ویندے نیں، چپ چاپ حیاواں دے ٹپ مار ویندے نیں۔ شریفاں نوں اج دے بے لکھ مار ویندے نیں، چپ چاپ حیاواں دے ٹپ مار ویندے نیں۔ میں خوشحال زندگی گزارن دی سوچاں، سچل، مندڑے دے وچ تھپ مار ویندے نیں۔ میں خوشحال زندگی گزارن دی سوچاں، سچل، مندڑے دے وچ تھپ مار ویندے نیں۔ استاد جی، میں اک مختصر جہی نظم سنیندا پیاں استاداں دی یاد وچ۔ انصر بھائی، جتنے ساڈے میرے استاد بھائی ہن یا میرے ان سانگے دلوں چاچا استاد لگدے ہن، میرے دادا استاد بیٹھے ہن۔ استاد درس صاحب دی اک کتاب آئی ہے ول نہ واسی پار دا، دوسری آئی ہے وچھوڑا۔ میں، اللہ بھائی فاروق نوں جنت نصیب کرے، اساں رونمائی کرنی آہی، لیکن اوہ ٹر گئے۔ میں اوہ تھوڑی مختصر جہی نظم سنا رہیا سی۔ استاد جی، بھٹی صاحب، انصر بھائی، کہ پہلی کتاب آئی نا ول نہ واسی پار، دوئی آئی وچھوڑا۔ بھئی، کھاندا ہے تے رات وچھوڑا، ول نہ واسی پار۔ دوستو، تھوڑا بولنا ہے۔ کھاندا ہے تے رات وچھوڑا، ول نہ واسی پار دا۔ ہر کہیں نوں تیرا دکھ ہے دوڑا، ول نہ واسی پار دا۔ کھاندا ہے تے رات وچھوڑا، ول نہ واسی پار دا۔ ہر کہیں نوں تیرا دکھ ہے دوڑا، ول نہ واسی پار دا۔ اور دیس بیگانے لایا ای ڈیرا، دیس بیگانے ڈیرا لایا ای، ہسدیاں نوں وی آن روایا ای، سک دی فصل نوں کھا گیا روڑا، ول نہ واسی پار دا۔ سک دی فصل نوں کھا گیا روڑا، ول نہ واسی پار دا۔ انصر بھائی، بھٹی صاحب، کہ تیری یاد وچ اکھ نہیں لگدی، تیتھوں وکھ زندگی نہیں لگدی۔ جی میتھم بھائی، تیری یاد وچ اکھ نہیں لگدی، تیتھوں وکھ زندگی نہیں لگدی۔ تیرے پھٹن دا کھا گیا چوڑا، ول نہ واسی پار دا۔ تیرے پھٹن دا کھا گیا چوڑا، ول نہ واسی پار دا۔ انصر بھائی، بھٹی صاحب، جتنے درس صاحب دے شاگرد بیٹھے ہن اور بھٹی صاحب دے شاگرد، غور نال شعر سنے بھٹی صاحب، کہ تیرے ناں دیاں بزماں بنیاں، غزلاں، گیت تے نظماں بنیاں۔ تیرے ناں دیاں بزماں بنیاں، غزلاں، گیت تے نظماں بنیاں۔ تیں جیہا کہیں نہیں لکھنا دوہڑا، ول نہ واسی پار دا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ تیرے ناں دیاں بزماں بنیاں، مہربانی۔ تیرے ناں دیاں بزماں بنیاں، غزلاں، گیت تے نظماں بنیاں۔ تیں جیہا کہیں نہیں لکھنا دوہڑا، ول نہ واسی پار دا۔ اور بھٹی صاحب، انصر بھائی، کہ چپکی مار کے لکھنا گیت اے، نہیں پئی بھلدی تیری ریت اے۔ جیہڑے دوست ڈاکٹر صاحب نال محبت کرن آلے، چپکی مار کے لکھنا گیت اے، نہیں پئی بھلدی تیری ریت اے۔ اجن تاں تیری سہج ای ڈوہڑا، ول آ واسی پار دا۔ چپکی مار کے لکھنا گیت اے، نہیں پئی بھلدی تیری ریت اے۔ اجن تاں تیری سہج ای ڈوہڑا، ول آ واسی پار دا۔ اور سارے دوست، میں بھٹی صاحب نوں اک شعر سنا رہیا ہاں، خاص کر بھٹی صاحب دا۔ سارے دوست غور کرنا کہ بھٹی صاحب دا مان حسین اے۔ انصر بھائی، بھٹی صاحب دا مان حسین اے، شاگرداں چوں لائق ترین اے۔ بھٹی صاحب، گلزار بھائی، بھٹی صاحب دا مان حسین اے، شاگرداں چوں لائق ترین اے۔ تیتھے سانوں مان کروڑاں، ول آ واسی پار دا۔ بھٹی صاحب دا مان حسین اے، شاگرداں چوں لائق ترین اے۔ تیتھے سانوں مان کروڑاں، ول آ واسی پار دا۔ راہی صاحب، کہ دیگر ٹرے آں سانجھ مکا کے۔ دیگر، ساجد بھائی، کوئی ناشر صاحب، تمر بھائی کہ راج بھائی، کہ دیگر ٹرے آں سانجھ مکا کے، سچل نوں روہ اوڑلے لا کے۔ حسنین بھائی، دیگر ٹرے آں سانجھ مکا کے، بیگم بیاسی آیا، دیگر ٹرے آں سانجھ مکا کے۔ ارشاد بصیر صاحب، ساڈے بھائی ہے، خانیوال توں آئے، ڈاکٹر صاحب دے شاگرد، کہ دیگر ٹرے آں سانجھ مکا کے، سچل نوں روہ اوڑلے لا کے، تیرا ساڈا کیڈا جوڑا، ول آ واسی پار دا۔ واہ واہ، دیگر ٹرے آں سانجھ مکا کے، سچل نوں روہ اوڑلے لا کے۔ ہاں، اوکھے موڑ تے موڑا، ول آ واسی پار دا۔ تے ہکو ڈوہڑا ساجی، میں کہ نہیں، نیت بلوٹی اج تائیں کیتی، رب بخشیا چون شعور اے۔ ہکو ڈوہڑا، سارے دوست، شاگرداں واسطے خاص کر۔ نہیں نیت بلوٹی اج تائیں کیتی، رب بخشیا چون شعور اے۔ ہووے شاعر ولی دا رتبہ رکھدا اے، موجود ثبوت حضور اے۔ ہووے شاعر ولی دا رتبہ رکھدا اے، موجود ثبوت حضور اے۔ تے کئی عقل دے اندھے ہو ویندن، اس رشتے کولوں ای دور اے۔ استاد دی جتیاں چاون دا صلہ ملدا سچل ضرور اے۔ استاد دی جتیاں چاون دا صلہ ملدا سچل ضرور اے۔ میں ہن چھوڑ کے آیا۔ آیا سر، جداں کہیں ہمدرد ونڈاونے نہیں، دکھ دسن دی لوڑ وی ہائی نہیں۔ جداں کہیں ہمدرد ونڈاونے نہیں، دکھ دسن دی لوڑ وی ہائی نہیں۔ ایہہ جو روون گل اے زندگی دا، مڑ ہسن دی لوڑ وی ہائی نہیں۔ تے پچھتاوے تے جگراتیاں وچ ڈھنگی پھسن دی لوڑ وی ہائی نہیں۔ اج رسنا اے، کل مڑ رس ونجنا اے، ہن نسن دی لوڑ وی ہائی نہیں۔ اج رسنا اے، کل مڑ رس ونجنا اے۔ مہربانی۔ مہربانی۔ میں حاضر ہاں۔ ٹھیک ہے، میں حاضر ہاں۔ میں استاداں دا شعر سنانا۔ بھٹی صاحب دا مان حسین اے۔ بلکہ پچھلا شعر ہی سنانا کہ تیرے ناں دیاں بزماں بنیاں، غزلاں، گیت تے نظماں بنیاں۔ سارے بھرا، تیرے ناں دیاں بزماں بنیاں، غزلاں، گیت تے نظماں بنیاں۔ تیں جیہا کہیں نہیں توڑا، ول آ واسی پار دا۔ اور چٹکی مار کے لکھنا گیت اے، نہیں پئی بھلدی تیری ریت اے۔ چٹکی مار کے لکھنا گیت اے، نہیں پئی بھلدی تیری ریت اے۔ اجن تاں تیری سہج ای ڈوہڑا، ول آ واسی پار دا۔ اور بھٹی صاحب دا مان حسین اے، شاگرداں چوں لائق ترین اے۔ بھٹی صاحب دا مان حسین اے، شاگرداں چوں لائق ترین اے۔ تیتھے سانوں مان کروڑاں، ول آ واسی پار دا۔ اور دیگر ٹرے آں سانجھ مکا کے، سچل نوں روہ اوڑلے لا کے۔ انصر شجاع، دیگر ٹرے آں سانجھ مکا کے، سچل نوں روہ اوڑلے لا کے۔ تیرا ساڈا کیڈا جوڑا، ول آ واسی پار دا۔ میرا دعویٰ اے، آخری شعر، میرا دعویٰ اے راہسی شاعری دی تاریخ دے وچ تاریخ اے۔ میرا دعویٰ اے راہسی شاعری دی تاریخ دے وچ تاریخ اے۔ جیندے لفظ وی خود محتاج آہن، ہک گیا سچل فقیر اے۔ جیندے لفظ وی خود محتاج آہن، ہک لکھ گیا سچل فقیر اے۔ تے ہک لکھ گیا سچل فقیر اے۔ تے چلو کوئی گل کوئی گل نہیں، ہور سنا دو۔ ہور سنا دو۔ میرا دعویٰ ہے راسی شاعری دی تاریخ دے وچ تحریر ہے۔ جیندے لفظ دی خود محتاج آں، ہک ہک گیا سچل فقیر ہے۔ تے کائی صنف نہ چھوڑی، انج لکھیا جیویں ہائی اس دی جاگیر ہے۔ پئی دنیا لکھسی، لکھدی راہسی، کیتی لکھن دی لکھ اکیر ہے۔